آج پتہ لگے کہ بھائی واقعی سنیاں نو میلاد دی خوشی ہے تے چاند چڑھن دی خوشی ہے۔ اللہ کریم نے ساری ارباباں نو کٹھیاں کر کے ارشاد فرمایا، اللہ نے فرمایا الست بربکم، اللہ نے ارشاد فرمایا دسو کیا میں تہاڈا خدا واں، کیا میں تہاڈا رب ہاں، کیا میں تہاڈا پالن والا واں۔ نوجوانوں ساری روح اپنے ہاتھ بیگانیاں دی نبیاں دیاں بھی کٹھیاں نے، سارے تو پہلے علامہ علوسی فرماتے نے میرے نبی دی روح بولی، سرکار دی روح نے بول کے آکھیا بالا تو ساڈا رب ہے، میرے نبی دی روح علبے کے ساری روحاں بولی ٹھیاں تے کہن لگیا قالو بلا، ساری روحاں نے آکھیا ہاں تو ٹھاڈا رب ہے۔ پہلے کملی والے دی روح بولی پھر ساری روحاں بولیاں، نوجوانوں پتہ چلے آؤ پہلے کملی والے دی روح بولی، تائیوں اللہ نے قرآن چے فرمایا فلا وربک، کملی والے منو تیرے رب دی قسم ہے، عرض کی دیا رب تے تو سارے آدھائے الحمدللہ رب العالمین۔ پروردگار نے فرمایا حمدہ ساری اللہ بات جڑا رب العالمین ہے، فرمایا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ پروردگار نے فرمایا حمدہ ساری اللہ بات جڑا رب العالمین، عرض کی دیا اللہ تو تے عالمین دا رب ہے، عرض کی دیا اللہ پھر کیوں کہنا منو تیرے رب دی قسم ہے کملی والیا، اے نہیں آکھیا منو ابراہیم دے رب دی قسم، اے بھی نہیں آکھیا آدم دے رب دی قسم، اے بھی نہیں آکھیا نوح دے رب دی قسم، اے بھی نہیں آکھیا داؤد تے موسیٰ تے عیسیٰ دے رب دی قسم، فرمایا کملی والیا منو تیرے رب دی قسم ہے، عرض کی دیا اللہ انج کیوں کہنا ہے، فرمایا رب تے سارے آدھاں پر مینو سب تو پہلے رب منیا بھی محمد نے سی، مینو محمد رب دی قسم۔ اچھا بولو اچھا بولو، سبحان اللہ۔ فرمایا میں رب بنیا بھی سب تو پہلے تیرا ہی سا، جو فلا و ربی کا کہہ کے اللہ آبی تے دسنا چاہتا ہے نا، اللہ فرماتا رب تے میں سارے آندھائیاں پر سارے اندر رب بن کے منو ناز نہیں آیا جڑا منو محمد رب بن کے ناز آیا ہے۔ فرمایا منو قسم تیرے رب دی، کیوں منو رب منیا بھی سارے تو پہلے تو ہی سی نا۔ ان حضرت آدم علیہ السلام نے جدو اللہ نے بنا کے نا کہ فرشتے نے فرمانا سجدہ کرو، پڑھا قرآن، سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا اسجدوا نے فرمایا سجدہ کرو میرے آدم نو، اللہ نے رضا فرمایا فسجد الملائکۃ کلہم اجمعون، اللہ نے فرمایا سارے فرشتیاں نے آدم نو سجدہ کر لیا۔ آدم دے متھے تے کملی والے دا نور پیا چمکدا سی۔ علامہ علوسی رحمت اللہ علیہ روح المعانی دے اندر فرماندے نے، آپ فرماندے نے جن سب تو پہلے سجدہ کیتا او جبریل فرشتہ سی، جبریل بلبے کے سارے فرشتیاں سجدہ کر لیا۔ نوجوانوں جن نے اللہ دے حکم دے نال آدم نو پہلے سجدہ کیتا او امام الملائکہ بنیا، او فرشتیاں دا امام بنیا، تے جن نے نبیاں چو سب تو پہلے انہوں رب بنیا او امام الانبیاء۔ جن نے آدم نو پہلے سجدہ کیتا او فرشتیاں دا امام بنیا، جن نے انہوں نبیاں چو پہلے رب بنیا او امام الانبیاء بنیا۔ واہ کملی والے تیری عظمت تو صدقے امام الانبیاء بنے، کیوں؟ سب تو پہلے انہوں رب بنیا۔
اللہ نے سب تو پہلے بنایا بھی مصطفیٰ نو. یہ دیتے میں اگے جا کے دلائل عرض کرنا. گرامی قدر حضرات او امام الانبیاء بنے. میں ایدہ ترجمہ جے کر کے کھڑیا کران گا. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. ہاتھ چکے میرے نال نبی دا میلاد پڑھو. وہ نبیوں میں نبی ایسے امام میں ایک تقریر پتوں کی تھی تے ایک اکھاڑے تے میں ہون میرا خیال 9 بجے گھر آیا تے 2 تقریراں ایڈا لمبا سفر راتاں دا جگراتے. ہون میں جے رائے ونڈ چلیا تے میں تے یہ سوچ کے آیا سا سیالکوٹ جمعہ پڑھاون ہے تے میں سیالکوٹ دا ہوں پر میں سیالکوٹ جمعہ نہیں ہونا جمعہ پڑھاون نہیں آنا. سارا ہفتہ سفر چ گزر جاندہ ہے تے میں رائے ونڈ جانا ہے. میں آیا سا چلو میں جا کے بیکھاں بلا حضور دے غلامہ نے کنی سبحان اللہ میرے واسطے جوڑ کے رکھی. میں لائے ماں جا کے اور رل کے پڑھئے نبی پاک دی نعت. وہ نبیوں میں نبی ایسے ان سارے میرے نہ مل کے پڑھئے. وہ نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے. حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے. حسینوں میں حسین ایسے کہ محبوب. ہن میرے نال پڑھیا جے میں چپ کرنا تو سب پڑھنا. وہ نبیوں میں امام اور حسینوں میں حسین ایسے کہ محبوب. نوجوانوں جڑے ویلے پہلے تقریر دیواری آئی پہلی محفل دیواری آئی توحید دا جلسہ اللہ نے ایک منن دا جلسہ اللہ نے سارے بلا لے. تقریر کی نہیں ہوئی الستو بھی رب کون کیا میں تو آڈا رب قالو بلا. محفل ختم. توحید دا جلسہ کنہ محفل کی ڈیکو الستو بھی رب کون تو شروع ہوئی تے قالو بلا تے ختم. توجہ میرے ور رکھو. لو بھائی دوسرے محفل سج گئی کچھ دیر دے بعد اللہ نے نبیوں نے فرمایا کہ تسی نبی بننا ہے. ہوں تو آٹے کل میں حلف برداری دی تقریب لیمن لگا. سارے نبی آجو آگے. اللہ نے اس محفل دا ذکر بھی قرآن جو فرمایا. اجے امتاں بنیاں نہیں اجے کلمے آئے نہیں اجے نبی دنیا تے تشریف لے آئے نہیں. زمین خبر اجے بنی ہوئی کہ نہیں پر اللہ نے نبیاں دیا روحاں نو بلا لیا. حدیث پاک کے چاندہ ہے کہ آدم علیہ السلام دی پشت تے اللہ نے اپنی قدرت دا ہاتھ پھیریا. آدم علیہ السلام دی پشت تے اللہ نے اپنی قدرت دا ہاتھ پھیریا تے آدم علیہ السلام دی پشت وچوں جنیاں روحاں سن ساری انسانیت ساریاں روحاں باہر نکل آئیاں. حدیث پاک کے چاندہ ساریاں روحاں اپنے سامنے آ گیا. پر نبیاں دیا روحاں انج سن کہ جی میں کسے چراغ دان دے اندر ہوندہ ہے یعنی روشن روحاں. انبیاء دیا روحاں انج اللہ دے نبی حضرت موسیٰ حضرت آدم علیہ السلام نو نظری آئیاں. گرامی قدر حضرات ہن اللہ نے دوسرے میثاق دا بھی اعلان فرمایا تے قرآن مجید چ ذکر فرمایا. پڑھئے قرآن. اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ النَّبِيِّينَ مِيثَاقَهُمْ. اللہ فرمایا اساں میثاق لیا نبیوں کو لو کنہ کو لو
وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ النَّبِيِّينَ نبیاں کو اجے امت آئی نہیں پر وعدہ نبیاں کو لیا مجھے اے تے پتہ چل گیا کہ نبیین لفظ نے دسے آئے کہ نبی آ کے نہیں بندا نبی بن کے آندا ہے آج جڑا لوگا مشہور کیتا نا کہ 40 سال وحی نہیں آئی تے حضور 40 سال بعد نبی بنے سن جدو وحی آئی وہ جھلیا نبی نہیں بنے نبی تے اودوں تھن جدو اجے کچھ بھی نہیں سی تے اللہ فرما رہے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ النَّبِيِّينَ نبیین لفظ دس دیتے ہے بھی جمع دا ایک نہیں سارے نبی پتہ چلیا کہ 40 سال بعد وحی آئی تے اعلان نبوت کیتا ہے حکم ہے کہ نبوت دا اعلان ہون کرنا ہے نبی پہلے بھی سن پر اعلان ہون کرنا ہے کہ میں نبی ہاں اعلان ہون ہو رہا ہے نبی پہلے ہی سن اللہ نے فرمایا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ النَّبِيِّينَ مِيثَاقَهُمْ اگلے لفاظ بڑے محبت والے حضور دی عظمت والے پڑھا بھائی اچھا بولو اللہ نے رجات فرمایا وَمِلْكَ وَمِنْكَ وَمِنْ نُوحٍ فرمایا وَمِلْكَ وَمِنْ نُوحٍ وَإِبْرَاهِيمَ وَمُوسَى وَعِيسَى ابْنَ مَرْيَمَ وَأَخَذْنَا مِنْهُمْ مِيثَاقًا غَلِيظًا ان الفاظ تے غور کرے آجے اللہ نے فرمایا وعدہ کنہ کو لیا وَمِن کا کملی والے تو ہاڑے کو لو توجہ ہے میرے والے الفاظ تے غور کرو گے تقریر سمجھ آوے گی حضور دی عظمت سمجھ آوے گی اللہ نے فرمایا وعدہ کنہ کو لیا وَمِن کا کملی والے تیرے کو لو وَمِن نوح علیہ السلام کو لو وَإِبْرَاهِيم ابراہیم علیہ السلام کو لو وَمُوسَى موسیٰ کو لو وَعِیسیٰ ابن مریم ہن 5 نبیوں دا اللہ ذکر فرما کنے سارے بولو کنے کملی والے حضرت نوح حضرت ابراہیم حضرت موسیٰ تے حضرت عیسیٰ سارے نبی عظمت والے نے پر نبیاں چو 5 نبی نے جڑے اولو العظم رسول نے 313 رسول نے 1,24,000 نبیاں چو 313 رسول نے 313 رسولاں وچوں 5 اولو العظم رسول نے یعنی کہ پوری کائنات عالم ارواح دے اندر جتنیاں چیزاں وچ روح ہے نا انہاں چ سب تو زیادہ افضل جڑے نے وہ 5 لوگ نے ایک کملی والے ایک حضرت نوح ایک حضرت ابراہیم ایک حضرت موسیٰ ایک حضرت عیسیٰ اللہ نے ہن پہلے فرمایا میں سارے نبیوں کو وعدہ لیا پھر انہاں 5 دا ذکر فرمایا ہن آ جڑا 5 دا کیتا ہے نا ایتھے ذرا ہن تساں غور کرنا ہے ترتیب کی ہے ذکر 5 دا سب تو پہلے انہاں جو حضرت نوح علیہ السلام آئے پھر ابراہیم آئے پھر موسیٰ آئے پھر عیسیٰ آئے پھر کملی والے آئے ہن ترتیب ایسی نا کہ نوح ابراہیم موسیٰ عیسیٰ تے محمد ترتیب تے آئی ہے نا پر جدو اللہ ذکر کیتا نا اللہ نے سارے تو پہلے کملی والے دا ذکر کر کے فرمایا بھئی میں نہ کھاؤ فرمایا کملی والے اسا تیرے کلوں وعدہ لے آؤ پھر اللہ نے فرمایا وَمِن نوح پھر نوح کلوں لے آؤ ابراہیم موسیٰ عیسیٰ اللہ نے 5 دا ذکر فرمایا جے اللہ انہاں دے آؤں دی ترتیب بیان کر دا پھر پہلے نوح پھر ابراہیم پھر موسیٰ پھر عیسیٰ پھر محمد پر نانا اللہ نے پہلے کملی والے دا ذکر کر لیا ہن پتہ لگی اللہ دسنا چاہتا ہے انہاں سارے چ پہلے بنے کملی والے پہلے کملی والے دا ذکر کر لیا کہ کملی والے پہلے تو بنے کہ رب عظمتاں دا ذکر کرنا چاہتا سی ایدے چ کوئی شک نہیں کملی والے دی عظمت زیادہ سی پھر حضرت ابراہیم دی زیادہ سی پر اللہ نے جدو عظمت دی باری آئی پہلے کملی والے دا ذکر کر لیا ہن اگے جا کے پھر ترتیب بدل دیتی اللہ نے پھر عظمت دی ترتیب نہیں رکھی اللہ نے بے ساتھ دی
ترتیب رکھی اللہ نے فرمایا موسیٰ دے بعد حضرت کملی والے دے بعد حضرت نوح آئے پھر ابراہیم آئے پھر موسیٰ آئے پھر عیسیٰ آئے اللہ دسنا چاہتا کملی والے آؤ کائنات نو دسنا چاہنا کی ہویا جے آیا بعد وچ بنیا تو سارے تو پہلے تو مرحبا میں اس ترتیب ایک بڑی میں اس ترتیب نو ایک مرتبہ پھر سمجھاواں کیونکہ میں جدو پڑھیا میں تے بڑی دیر لطف وچ رہا میں چاہنا اس لطف نو تسی بھی لو ویکھو دو ترتیباں نے بھائی ایک نبیاں دے آن دی ایک نبیاں دی عظمت دی ترتیب ہے عظمت ویکھی جاوے تے کملی والے سب تو افضل نے انہاں پنجاں وچ ویسے بھی ساری کائنات افضل کملی والے نے ایدے بعد عظمت حضرت ابراہیم دی زیادہ ہے پھر حضرت نوح دی پھر حضرت موسیٰ پھر عیسیٰ جی تے اللہ عظمت والی ترتیب لگانی سی تے پھر تے چلو کملی والے تے اول آندے پر اگے جا کے پھر حضرت ابراہیم دا نام پہلے ہونا سی پر نہیں جدو عظمت دی واری آئی تے کملی والے نو پہلے رکھ لیا ہن چاہیے سی اگلی ترتیب بھی عظمت والی ہوندی مگر اگلی ترتیب اللہ بدل دیتی اگے ترتیب عظمت والی نہیں رکھی آن والی رکھی کہ پہلے نوح آئے سن پھر ابراہیم آئے سن حالہ عظمت ابراہیم نوح تو زیادہ نہیں مگر اللہ نے پہلے عظمت والی ترتیب آتے اپنے یار نے پہلے رکھ لیا اگلی ترتیب پھر بدل دیتی پھر آن والی ترتیب نوح ابراہیم موسیٰ تے عیسیٰ اللہ دسنا ہے چاندہ ہے کملی والے کی ہویا جو تو بنیاں بعد اچھے آیا سب تو پہلے میں نالے رب دسنا چاندہ ہے کملی والے جی میں تو میرا شریک برداشت نہیں نہ کردہ میں بھی تیرا شریک برداشت نہیں کردہ اب میں تیرا رب بھی تیرا شریک برداشت نہیں کردہ عظمت دی واری آئی تے یار نو پہلے رکھ لیا اگلی ترتیب پھر بدل دیتی یار ویکھو آخر تے کملی والے آئے پر رکھیا پہلے تے جے پہلے کملی والے نو رکھنا سی تے ہون پھر عظمت والی ترتیب ہی رکھو نا کہ نبی پہلے کملی والے پھر حضرت ابراہیم رکھو پر نہیں عظمت واسطے یار نو پہلے رکھ لیا تے باقی ترتیب آن والی رکھ لئی بڑے لطف والا نکتہ ہے جے سمجھ گئے تے ٹھیک ہے نہیں تے پھر کدے سائی آؤ بڑا واپس آئیے ہن دوسرا جلسہ بھی ہو گیا یہ نبیاں دی حلم برداری ہو گئی ہن تیسرا جلسہ میلاد دا جدی ماں نے اللڑ بلڑ باوے دی لوری تے پالے چپ روے جڑا درود دی لوری تے پالے او بولے سبحان اللہ میلاد میں تانو ہن سناوا لگا 3 جلسے عالم ارواح جو 2 دا ذکر تسا سن لیا قرآن جو آؤ ہن تیسرا دا ذکر کریے پڑھا قرآن اللہ نے رجا فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ جدو آئی نا کملی والے دی عظمت دی واری اللہ نے فرمایا چلو بھائی کافران دیا روحاں بھی کڈو بار مشرک بھی نکالو منافق بھی نکالو دہریہ بھی نکالو بس نبی رہ جان سارے نو اللہ نے بار کڑیا تے نبیاں دیا روحاں نو رکھ کے اللہ فرمایا وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ نبیاں کو لو وعدہ لیا وعدہ کی پہلے آئے تو سن لو ترجمہ سن لو تاکہ تشریح سمجھنے آسانی ہو جائے اللہ فرمایا وَإِذَا خَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ اے نبیاں دے گرو اگر میں تانوں جدو نبوت دیواں حکمت دیواں میں تانوں کتاب دیواں جدو تسی نبی بن جاؤ نبی بن کے دنیا تے ٹر جاؤ امتاں بھی پیدا ہو جان لوگ تو ہاڈا کلمہ پڑھ دے ہون اللہ فرمایا ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ پھر آ میرا رسول آ جائے
آ کے رسول کرے کی اللہ نے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم پھر اے رسول آ کے تہاڈیاں تصدیقاں کرے تے جڑیاں کتاباں تسی لے کے گئے انہاں کتاباں دی بھی تصدیق کرے لتؤمنن پھر اس رسول تے ایمان لے کے آیا جے وَلَتَنْصُرُنَّ ایدی مدد بھی کرے آجے اللہ نے اینا فرما کے تے ارشاد فرمایا قال اقررتم اے نبیو اقرار کر دے ہو یار غور کرے آجے اس آیت مبارکہ چ 11 جگہ تقید دا لفظ ہے اے جڑے نوجوان علماء بیٹھے نے 11 تقیدہ لام تقید بنون تقید سکیلہ ہے دے 3 تقیدہ ہوں دیا نے اس آیت دے اندر 11 جگہ تقید ہے جدو توحید دا جلسہ تقید کوئی نہیں جدو نبیاں کل حلف برداری تے ایک ہی تقید ہن میلاد دا جلسہ آیا نا 11 جگہ تقید نہیں سمجھے آسان کرا میں بٹ صاحب نو کو کم کما کہ آج فلان کم کر کے آیا جے یہ کہیں جے ٹھیک ہے تے میں آکھاں ضرور کریا جے یہ پھر کہیں ٹھیک ہے میں آکھاں جی ضرور بھی ضرور کریا جے یہ پھر آکھاں ٹھیک ہے میں آکھاں جی ضرور ہی کریا جے یہ کہیں جی ٹھیک ہے پھر آکھاں ضرور کریا جے جی ٹھیک ہے پھر آکھاں جی میں 11 واری آکھاں ضرور کریا جے انہوں نے سمجھ آجے گی کام بہت ہی ضروری ہے اللہ 11 جگہ ایک آیت تقیدہ 11 تقیدہ اللہ نے فرمایا نبیو اقرار کر دیو کہ میرے یار دا کلمہ بھی پڑھو گے تے مدد بھی کرو گے تے ایمان بھی لے کے آؤ گے نبیہ کی عرض کی تھی یا اللہ قالو اقرارنا اسی اقرار کیتا ہاں جی اسی وعدہ کر لیا جی اللہ فرمایا ہن اگلی تقید فرمایا قال فشہدو ایک دوجہ دے گواہ بنو ایک دوسرے دے نبی گواہ ہو گئے فرمایا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ ہون میں بھی تو آڑے تے گواہ ماں 11 جگہ تقید ہو گئی نوجوان سایت مبارکہ دے اندر 1,26,000 کم بیش نبی نے سارے نبیان اللہ نے خطاب کیتا فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ پروردگار نے فرمایا نبیو اللہ نے نبی لفظ ارشاد فرمایا جدو نبیہ دے نال گل کر لئی جدو اپنے یار دا وچ ذکر آیا کہ اپنے یار نو نبی نہیں آکھیا فرمایا ثم جاکم رسول فرمایا جدو آ رسول آ جائے جدو آ میرا رسول آ جائے 1,26,000 نبی انہاں جے 313 رسول اللہ نے سارے نبیوں نو نبی آکھیا کسے نو رسول نہیں آکھیا پر جدوں کملی والے دی باری آئی اللہ نے فرمایا ثم جاءکم رسول اللہ نے فرمایا میرا رسول آ جائے ہن جڑے طلباء نوجوان علماء بیٹھے انہاں دی میں بات انہاں نو عرض کرن لگا سارے نبیوں نو نبی آکھیا کملی والے نو رسول آکھیا تائیوں جدوں آدم دنیا تے آئے کہ آدم ہے تے رسول پر آپ دا کلمہ لا الہ الا اللہ آدم صفی اللہ حضرت نوح بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ نوح نجی اللہ ابراہیم بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ حضرت داؤد بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ حضرت موسیٰ بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ حضرت عیسیٰ بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ کملی والے بھی رسول نے پر کلمہ کیے لا الہ الا اللہ محمد رسول اللہ عرض کی تھی اللہ باقی بھی رسول نے انہاں دے کلمے چ لفظ رسول نہیں کملی والے دی باری آئی تے کلمے چ لفظ رسول ہے اللہ فرمایا دنیا والے نبیوں نے پوچھ لو تساں اپنے کلمے چ لفظ رسول کیوں نہیں رکھیا نبیاں والوں آواز آوے گی دنیا والے عالم ارواح دے اندر اسی سارے رسول سان پر اللہ نے سانو تے نبی آکھیا پر کملی والے نو رسول آکھیا اساں دنیا تے آ کے اپنے کلمے چ لفظ رسول نہیں رکھیا کدرے محمد دی بے ادبی نہ
باقیاں نو نبی وائد اخذ اللہ میثاق النبیین تے کملی والے نے فرمایا ثم جاءکم رسول ہے وہ بھی رسول پر انہوں نے نبی آکھے سونے نو رسول آکھیا تیری عظمت تو صدقے جاؤں ہاں میں ادھا ترجمہ جو کریا کرنا وہاں کے سارے نبیاں چوں محبوبہ کیونکہ سارے اتھے نبی کٹھے نے سارے نبیاں چوں محبوبہ شان سوائی تیری ہے سارے نبیاں چوں محبوبہ شان سوائی تیری ہے کول بلا کے رب نے کیا جا ساری خدائی تیری ہے کول بلا کے جے آنکھوں تے اعلیٰ حضرت دی زبان جو ہی ترجمہ کروا دے پھر تیرا لکے پڑھو گے نا میرے نال اعلیٰ حضرت نے دا ترجمہ جو فرمایا فرماتے نے سب سے اولا اعلیٰ ہمارا میں نہیں پڑھنا تو سب پڑھنا تاکہ میں نے پتہ لگے کیڑا کیڑا نبی کریم دا میلاد منانا اور سب سے بھائی پڑھنا نہ پڑھنا نصیبہ دی گل سنی ماں دا پتر پڑھے سب سے اولا آلہ ایک باری پھر سب سے اولا آلہ اے کیمرے گلو کنے لگے میرا خیال ہے تھوڑے بھی ہوئے تو درجن تے ہوں گے ہے نا میں جمعہ پڑھا کے جے گھر نہیں جانا تے انہیں سارے چینل بنائے نے تے اے میرے گھر جاؤں تو پہلے نیٹ تے تقریر آ جاندی ہے روز ہے نا تے یہ تو پوری دنیا نے ویکھنا ہے تے او کی کہن گیا سی صاحب ساڑھے شہرہ چاہندی ہو تے انی سبحان اللہ کروان دے ہو تے اپنے شہر والے تو آڑے کو بول دے ہی نہیں سیال کوٹیو تو آڑی بھی عزت دا معاملہ ہے روند نہ مارو یار میں پڑھ لگا سب سے اولا والا جنہا ہے نا ہاتھ چوکے نال پڑے ہاتھ نیچے نہ کریا جے لہرا کے نا تے نبی پاک دی نات پڑھو سب سے اولا آلہ اے ہمارا نبی سب سے والا حضرت نے قلم ہی توڑ دیتا کہ آپ فرماتے ہیں خلق سے اولیاء سے رسل خلق سے اولیاء سے رسل اور سب رسولوں سے اعلیٰ جدہ ہے پڑے سب رسولوں سے اعلیٰ اے ہمارا نبی سب رسولوں سے اعلیٰ اعلیٰ حضرت کے جا کے فرماتے ہیں ملک کو مین میں انبیاء اے انبیاء تاجدار اور سب رسولوں سے اعلیٰ تاجداروں کا آقا بھائی اپنے نبی تناد کر کے بولو تاجداروں کا آقا گرامی قدردرات اللہ نے نبیوں کو کٹھا کر لیا اللہ نے فرمایا جدو نبیوں تسی دنیا سے چلے جاؤ پھر دنیا تو آڈا کلمہ پڑھنا شروع ہو جائے اللہ نے فرمایا تو آڈے نام دے ڈنکے بج دے ہون عرض کی تھی اللہ کرنا کی ہے میری ساری تقریر ایک پاسے میرا آجملہ ایک پاسے نوجوانوں اللہ نے فرمایا لا تؤمنن میں
آسان ترجمہ کراں اللہ نے فرمایا نبیوں لوگ تو آڈا کلمہ پڑھن تسی محمد دا کلمہ پڑھیا سبحان اللہ سبحان اللہ کیا جب ہے اللہ فرمان نبیو لوگ تو آڈا کلمہ پڑھن تے لَتُؤْمِنُنَّ تسی میرے یار تے ایمان لے آئے یعنی تسی میرے یار دا کلمہ پڑھے آجے اچھا اللہ نے نہیں پتا کہ جدو میرے محبوب نے دنیا تے جانا ہے دنیا تے ایک نبی بھی نہیں اس ویلے ہونا تے جے نبی ہونے نہیں تو نہ کلمہ نبی دا کیوں پڑھنا ہے یہ کی وجہ یاد رکھو آج جڑے کعبے دے سین جیسی طواف کرنے ہیں نا اس کعبے دے سین دے اندر ایک جگہ میں پڑھیا 300 تے ایک جگہ میں پڑھیا تقریباً 700 نبیاں دیاں قبرانے کعبے دے بیڑے وچ اور اگلی گل سنو مسجد الحیف دے اندر جتھے لوگ حاجی جا کے قیام کر دیں اتھے تقریباً 700 نبیاں دے مزار نے میں کہنا ہے چاہنا کہ کعبہ تے مکہ تے آباد کیتا حضرت ابراہیم تے حضرت اسماعیل نے اس تو بعد تے مکے چ نبی آئے کوئی نہیں اسماعیل تے حضرت ابراہیم تو بعد مکے چ کوئی نبی نہیں آیا نبوت لے کے یا تبلیغ کرنے واسطے نہیں آئے حج کرن آئے نہیں کوئی نبی ملک شام میں چایا کوئی اردن میں چایا کوئی مصر میں چایا تے جی وہ سارے نبی دیگر ملکاں چاہے تو انہاں دی قبراں ایتھے کنج بن گئی ہیں سوچن والی گل ہے نا کہ 700 نبیاں دی قبراں حرم کعبہ دے اندر نے 700 نبیاں دے مزارات مسجد حیف وچ نے منا دی وادی وچ نہ جانے کتنے ہزار نبیاں دے مزار نے وہ سارے نبی ایتھے کی لینا ہے پڑھاں قرآن سنی ماں دا پتر بولے سبحان اللہ ان تو انہوں سے وعدے دی سمجھ آؤنی ہے جڑا اللہ نے مساق دا وعدہ نبی کلو عالم ارواح چ لیا سی نا او جڑی میلاد دی محفل سجی سی میں آج تو انہوں دسنا ہے چاہنا کہ یہ تو انہوں میلاد مہینے کو پوچھے نا میلاد کتھے لکھے ہے تے آگے جے قرآن چ لکھے ہے میں آپ سن کے آیا قرآن چ لکھیا ہے میں تو انہوں عالم ارواح دا میلاد سنا رہا اگے میں انشاءاللہ تو انہوں اگلے جمعۃ المبارک دے خطبہ دے اندر قرآن جو میلاد سناواں گا کتھے کتھے نبی دا میلاد لکھے ہے آج میں اس میلاد دا ذکر کرن لگا جڑا اللہ نے دنیا بنا تو پہلے یار دا میلاد نبیاں نو بلا کے سجایا اس میلاد دا جو ذکر ہے اللہ نے رضا فرمایا فکیف اذا جئنا من کل امت بشہید وجئنا بک علی مقام بھی اللہ نے فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہر نبی دے ہوتے سے قیامت نو کو گواہ لے کے ہونا ہے تے کملی والے تینو سارے تے گواہ لے کے ہونا ہے ان نبیوں نے پتہ لگا آخری گواہی تے کملی والے دی ہونی ہے تے کی اللہ فرماتا الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرماتا اے اوہی رسول ہے جدا ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ سی پچھلیاں کتاباں وچ لکھیا سی محمد دا چہرہ کیویں دا ہوے گا پچھلیاں کتاباں چ آ بھی لکھیا سی محمد دا کردار کیویں دا ہوے گا اے بھی لکھیا سی سیرت کیویں دی ہوے گی صورت کیویں ہوے گی آون گے کتھے ہجرت کر کے کتھے جان گے کدوں آون گے کدوں جان گے کتھے کتھے جان گے ہر چیز تے کتاباں چ لکھی سی نبی پھر ٹرے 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 کوئی ادھروں آ رہا کوئی ادھروں آ رہا کوئی ادھروں آ رہا کوئی ادھروں آ رہا ہے
क्योंकि वादा कीता सी ना इस नबी ते ईमान लैके आना है ते नबी अपनी उम्मतां नूं भी दसदे सन जे तुहाडे हुंदियां आगे ते ठीक है ना होए ते अपने बच्चों नूं दस के जाया जे मुहम्मद ते ईमान लैके आना है। नबी अपनी उम्मतां नूं दसदे होंदे सन मेरे बाद जे आ गए ना ते मुहम्मद ते ईमान जरूर लैके आया जे। यहूदियां नूं लगदा सी साडे च ही आना है क्योंकि इब्राहिम तो लैके इस्माइल तो लैके ते हजरत ईसा तक सारे नबी बनी इसराइल चाहे उन्हां दा ख्याल सी मुहम्मद भी साडे च ही आउणगे पर मुहम्मद आ गए बनो इस्माइल दे अंदर ते ये सारे मुकर गए। अल्लाह फरमाया ओ जालिमो हुण पे मुकर दियो ओ जालिमो मुकर दियो मेरे यार दा कुफर पे कर दियो इस यार दा वसीला पापा के दुआवां कबूल करांदे रहे हो। आज यार आ गया तो मनदे ही नहीं। ओ नबी मुस्तफा ते ईमान ले हुण मक्के आए कि या मक्के मिले या मदीने ही मिल जाए नहीं ना जदों आए तो फिर जदों आई ना मेराज दी रात फिर सारे नबी मस्जिद अक्सा च आए भाई मेरे नबी पीछे नमाज पढ़ी ओ वादा पूरा करना है कि असी वादा कीता सी आलमे अरवाह च सोनिया तेरे ते ईमान भी लेके आवांगे तेरी मदद भी करांगे। आओ वादा सी जड़ा अल्लाह ने आलमे अरवाह च लिया ते मेराज दी रात नबी मस्जिद अक्सा च ओ वादा पूरा करने वास्ते आए। गिरामी कदर हजरात इस आयत पाक च इतने नुक्ते ने कि अगर मैं सुनाता जावा ते कई अल्हम्दुलिल्लाह कई जुमातुल मुबारक दे खुतबात बनदे ने मगर वक्त दे दामन चूंकि इतनी गुंजाइश नहीं मैं थोड़ा क्लोज कर लवां। अल्लाह ने इरशाद फरमाया नबियो जदों तुसी दुनिया ते टुर जाओ फिर मेरे यार आ जाए ईमान भी लेके आया जे मदद भी करे आ जाए। नबियां इकरार कर लिया अल्लाह फरमा हुन गवाह बनो नबी गवाह बन गए अल्लाह फरमा मैं भी गवाह। पर अगली जड़ी आयत है ना वो बड़ी लुत्फ वाली है। उच्चा बोलिया जे सुभान अल्लाह। अल्लाह ने रिजा फरमाया नबियों गल पक्की हो गई नबिया ने अर्ज की थी अल्लाह पक्की हो गई। अल्लाह ने फरमाया जे कोई मुकर जाए कोई तुहाडे चों मुकर गया इकरार ते आलमे अरवाह च कर लिया आ जड़ा हजर अस्वद है ना इन्हों अल्लाह ने फरमाया अपना मुंह खोल इन्हें मुंह खोलिया ओ अल्लाह ने जड़ा मेरे तुहाडे कोल इकरार लिया सी ना कालू बलादा ओ लिख के ना साडे सारियां दा ते अल्लाह ने हजर अस्वद दे अंदर रख दिता मुंह दे अंदर फरमाया मुंह बंद कर इन्हें मुंह बंद कर लिया इन्हों तां काबे च रखे जेड़ा जाके हजर अस्वद नूं चुम के आंदा ना नबी पाक फरमाते ने इन्हें क़यामत नूं गवाही देनी सी या अल्लाह इन्हें ओथे भी तेनों ही मनिया सी ते इत्थे भी आके तेनों ही मनिया इन तां चुमन जांदे ने इन्हें गवाही देनी है। नबी पाक ने फरमाया जेड़ा जेड़े नूं चुम के आवेगा ये ओदी क़यामत नूं गवाही देवेगा कि या अल्लाह आ बंदा दुनिया ते जाके मुकरिया नहीं इन्हें इत्थे भी तेनों रब मनिया ते उथे भी तेनों ही रब मनिया। हुण नबियां ने जदों वादा कर लिया अल्लाह फरमाया गल पक्की नबी आख्या पक्की अल्लाह ने रिजा फरमाया फमन तबल्ला बाद ज़ालिका फउलाइका हुमुल फासिकून। अल्लाह ने फरमाया नबियो जे तुहाडे च कोई नबी इस मिसाक तो मुकर गया नौजवान नबियां ते मुकरना नहीं सी। अल्लाह मैनू तुहानू दसना चाहता है कि जेड़ा नबी दी अज़मत नू ना मने अल्लाह फरमाया फउलाइका हुमुल फासिकून। अल्लाह ने फरमाया ओ मुनकिर हो जाएगा ओ बेअदब हो जाएगा। नौजवानों सारी तकरीर का निचोड़ अर्ज करा अल्लाह ने नबियों को वादा लेके फरमाया और नबियों जे कोई मुकर गया जे कोई मुकर गया याद रखियो नबियां दी फरिश्त जो कट देवांगा और नबी नहीं रहेगा। नौजवानों मुकदी मुका देवा 1,26,000 कमोबेश नबी आए जेड़ा एक नबी का भी इनकार करे वो मोमिन नहीं रहंदा। जेड़ा एक सच्चे नबी का भी इनकार करे वो मोमिन नहीं रहंदा। जेड़ा नबी मुहम्मद इनकार करे वो नबी नहीं। सुभान अल्लाह।
بڑی شان والے سبحان اللہ گرامی قدر حضرات جڑا ایک نبی دا بھی نکار کرے وہ مومن نہیں رہندا تے جڑا کملی والے ماہی دا نکار کرے وہ نبی نہیں رہندا اللہ نے فرمایا سی ثم جاءکم رسول جدو رسول آوے ایدے تے بھی ختم نبوت مور لا دیتی اللہ فرمایا جڑے تسی عالم رواج نبی ہو نا اس نبی نے تواڈیاں تصدیقہ کرنیاں نے پتہ لگیا میرے کملی والے دے بعد نبی آنا ہی کوئی نہیں سی اللہ فرمایا نبی کملی والے جڑے تیرے تو پہلے آن گے نا انہاں دی تصدیقاں تو کرے گا پتہ لگ گیا جڑا میرے نبی دے بعد آ کے نبوت دا اعلان کرے او مرزا قادیانی پاویں ہوئے او کوئی بھی قذاب ہوئے کوئی بھی دجال ہوئے او نبی ہو سکدا نہیں نالے ایڈے سونے نبی دے بعد رب نو ایڈے کوجے دی لوڑ بھی کیڑی پہ گئی سی بس اللہ نو کیڑی لوڑ سی ایڈے سونے نبی دے بعد کسے ہور دی اللہ فرمایا سونے تو میرا پیغام پہنچا دیتا ان جو فرمایا ثم جاءکم رسول ایک آخری نکتہ محبت دا سنا دے وہاں یہ تھوڑا جو ہولا بولو تے بار آواز نہ جائے کیونکہ بار والے تے ایک باری بھی سبحان اللہ نہیں بولے تو تسی جڑے اندر میرے سامنے بیٹھے ہو میں آنے تو آڈا گواہ کہ حضور دی عظمت تے کیڑا کیڑا بولیا سی بولو ہمارا سبحان اللہ تھوڑا اور زور لگا کے بولے آجے نوجوانو اللہ نے فرمایا ثم جاءکم رسول دوسرے مقام پہ اللہ نے رجا فرمایا ما کان محمد نبا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین اللہ نے فرمایا میرا کملی والا تو ہاڑے چکی سے بالغ مردہ باپ نہیں یہ باپ نہیں یہ رسول ہے یہ باپ نہیں رسول ہے سانو خیال آ سکتا ہے اسی تے کملی والے نے اپنا روحانی باپ سمجھنے آ اللہ فرماتا کملی والا باپ نہیں رسول ہے عرض کی تھی اللہ باپ کیوں نہیں رسول کیوں ہے اللہ فرمایا یوم یفر المرء من اخیہ وامہ وابیہ وصاحبتہ وبنیہ اللہ فرمایا جب قیامت دینے آ جائے گا نہ ماں نے کمی ہونا ہے نہ باپ نے کمی ہونا ہے نہ یارہ نے کمی ہونا ہے اللہ فرماتا سارے دوڑ جاؤں گے اللہ فرماتا کملی والا باپ نہیں رسول ہے کیونکہ جب باپ نے بھی کم نہیں ہونا وہ تو رسول